بسم اللہ الرحمن الرحیم۔ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صلی علی محمد وآل محمد۔ مومنین مومنات، مسلمین مسلمات، آج دا سارا ٹاپک، آج دی ساری گفتگو، آج دا سارا پیغام، آج دا سارا موضوع ہے سورہ عصر۔ اس سورہ عصر دے پڑھن والے کو اللہ کیا اجر و ثواب نصیب فرمے سی اور کیریاں خوبیاں دا اے مالک بن ویسی۔ اس واسطے امام جعفر صادق علیہ السلام ارشاد فرمینن سورہ عصر کو اللہ رب العزت نے مال اور متاع دا حصار قرار دیتا ہے، یعنی کہ اگر کوئی چاہتا ہے کہ میرا مال اور متاع حفاظت چراوے، اندے واسطے ایک چار دیواری دا بندوبست کراں، ایک اندے کوٹ دا بندوبست کراں، اللہ رب العزت دے قرآن دی اس سورہ دی تلاوت کرے، اللہ رب العزت اس دی تلاوت دی وجہ تو اندے مال و متاع دی حفاظت فرمے سی۔ دوسرا امام علیہ السلام فرمینن جیڑا سورہ عصر دی تلاوت کریں دا رائے ویسی جلے مرسی اندہ خاتمہ صابر تے ہو سی، یعنی کہ صابرین دے وچوں اوندا شمار ہو سی۔ تیسرا اے خوبی دا مالک او بن ویسی کہ اے انہاں لوگاں دے وچوں شمار ہو سی، انہاں خوش نصیب لوگاں دے وچوں جنہاں کو معاشر دنی نعمہ اعمال سجے ہاتھ دے وچ ملنا ہے، جے کو اللہ دے قرآن نے آکے اصحاب الیمین سجے ہاتھ دے وچ نعمہ اعمال جنہاں کو ملنا ہے، این دا شمار انہاں لوگاں تو ہو سی۔ چوتھی اے خوبی اور اے عزت سورہ عصر دے پڑھن والے کو مل سی جیڑا سنتی نمازاں دے وچ پڑھدا ہے، بروز قیامت ایندا چہرہ نورانی ہو سی، یعنی کہ 14ویں دے چاند وانگو چمکدا ودا ہو سی۔ پنجویں خوبی ایندی ہے سورۃ عصر دی تلاوت کرن والے کو اللہ جنت دے وچ داخل فرمائے سی۔ مومنین مومنات، مسلمین مسلمات، اللہ رب العزت نے اپنے بندیاں واسطے بہت سارے بہانے بنائیں تاکہ میرا بندہ اے میری اطاعت چا کرے، این میری بندگی چا کرے، این میرے دسائے ہوئے طریقے تے عمل چا کرے، میں اللہ ان دے گناہوں کو معاف کرنے ماں اور آخرت دیاں بلندیاں جنت دے محل حوراں تے غلمان تے او جڑیاں نہراں پیاں وانیاں ان دے کو مالک بنا دے ماں۔ اللہ رب العزت اساں ساریاں کو حکمہ دے بارے دعا کرن اور معصومین علیہ السلام دے دسائے ہوئے طریقے دے مطابق یہ جنہاں کو اساں چھوٹے اعمال سمجھ دے ہیں انہاں کو بڑے اعمال سمجھ کے رہیں، انہاں تے عمل دی اللہ توفیق نصیب فرماوے۔ والحمدللہ رب العالمین۔